دسنا کیونکہ گھر گھر دا ماحول ایک قاری انیس شاہ صاحب تو بادشاہ نا وہ چپ کر گئے قاری انیس صاحب جہاں دیدہ نال ہی انہیں پگڑی میرے سر تے کیوں رکھی کیونکہ پگڑی دولے آلی آئی نال ہی تو فوٹو کھچ رہنی آئی ہونے تے آج کل واٹس ایپ دا دور ہے تے گھر اپڑ جانی آئی پہلے تے نہ مرشدہ کلاس والی جانا آئی صبح کلاس تے ساری رات نہ کھڑائی بزا والے ہو چنگی لے کی توجہ ہے کہ نہیں انہیں لا کے میرے سر تے پائیے میں کہ مگے دو پائی ہوئی ہیں اللہ تو انہوں سلامت رکھے اے سونے لگ رہے ہو ویک لو نا لال سبحان اللہ تو انہوں آباد و شاد رکھے تو آڈا پیار محبت بھی تو ساکے حضور دے دین دا پیار کرن والے اس کے حضور دے دین دے دولے نے تو عرضے کر رہے ہیں گل کیڑی ہے بلا ہانڈی اچ میں کہ تھوک صرف سٹائل بنا تھکنا نہیں صرف سٹائل بنا حضرت علامہ فلاں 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 صاحب صرف سٹائل بنا ڈوئی چمچ ساڑھے سرکے جانے مدھنا تھوڑے پاسے بھی ہوندے جڑا ہو ہاں مدھنا ڈوئی چمچا تے یہ چہرے تے نشان ہو من تے دھمی لے جا کے تے قاری انیس صاحب کو لو دوائیاں لیندہ پھریں تے موڑ رات کو پوچھے ہویا کی ہے بس میں آکھیا آئی نبی بھی تھوک سٹی ہے لواب سٹے ہے تے 1400 نو راج کے کھانا کھوایا نے اور جو تم سٹائل بنایا ہے تے کرمالی کالے دی ماں کوٹ کوٹ دھوڑ کٹ دیتی ہے اممہ میرا بوتھا سجا دیتا ہے تے دیان دی آئی پیو نو مینٹل اسپتال جمع کراؤ آنڈیاں چھ تھک دے میں کہا تو تھکے میں تھکاں حضرت صوفی شباز شریف پیرا شف علی زرداری مخدوم عمران اڈیالوی نکا وڈا تھکے تو میں آکیا جراسیم حسنین دا نانا لواب سٹے 1400 راج کے کھادا ہے کلمہ پڑھ کے کچھ دا یا کرے واہ بریلی دے ابا باشاللہ نسلہ وسنی کڈ تو بھی کڑک کے دینا ہے آندھا ہے اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی منکرو کلمہ پڑھانے کا بھی احسان گیا ہائے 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 آج لے ان کی پناہ گل سنو آج اتنی صورتیں گزارا کر لگے آج اتنی صورتیں آج لے ان کی پناہ آج مدد مانگن سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان وَحُبِّ اہل بیتہی وَقِرَاتِ القرآن میں نہ دیوبندیو سنیو وہابیو شیعو چکڑالویو بھکڑالویو پیتےو پیپےو نونےو ہندیو سندھیو بلوچو پٹھانو سریکیو کاکیو چاچیو بابیو اے ذہنچ رکھنا چودری دی خواہش ہے میرا بچہ وڈا چودری بنے پارلیمنٹیرین دی خواہش پتر اگے وزیر مشیر تے وزیر اعظم بنے ہر ایک دی کاروباری تاجر دی خواہش تجارت تے بزنس چگے جاوے لیکن آؤ قرآن دے ضابطی اصول ویکھو پاک محمد نے اپنے بچیاں دی تربیت کر کے دسیا ہے میرے بچیاں دی زندگی میرے دین لئیے خدا دی توحید انہاں دی زندگی میرے دین لئیے انہاں دی زندگی میرے دین دی سرفرازی لئیے
آپ میں آکھیا دیوبندی بن وہابی سنی شیعہ قرآن دے اسلوب نو ویکھ لے جدو آکے اشکف پادری نے گل کیتی ہے انہیں آکے خدا دی توحید تے ڈسکس کیتا اللہ نے فرمایا محبوب انو آکھ دے آؤ تساوی اپنیاں جانا لے آؤ اساوی لے آنے بچے لے آؤ عورتاں لے آؤ ایک قرآن پہ آندہ فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ جاگ رہے ہو بچے لے آؤ جانا لے آؤ عورتاں لے آؤ اور تساں دسو جڑے جاگ دے ہو ایک معاملہ خدا دی توحید دا اللہ انہاں نو گونگا چکرے انا چکرے پہاڑ چیر کے غرق چکرے اگ دا شولا سٹ کے مار دے وے معاملہ جو توحید دے لیکن اللہ فرما رہے اگ سٹ کے بھی نہیں ساڑنا پہاڑ چیر کے غرق بھی نہیں کرنا دسنا کی ہے دنیا نو پتہ لگ جاوے میری توحید دے محافظ مصطفیٰ اے حسین بادشاہ کون ہے جڑا بچپن وچ خدا دی توحید دی حفاظت کرے تے لڑکپن وچ اسلام دی حفاظت کرے تے جوانی وچ محمد دی شریعت دی حفاظت کرے تے بڑھاپے وچ نانے دی عزت تے ناموس تو گردن کٹا قیامت تک جنہوں غیرت دینی نصیب ہونی ہے اے خیرات حسینی جنہوں جذبہ ملنے خیرات حسینی ہے اے مصطفیٰ نے فرمایا فاطمہ جی بابا بچیوں نو تیار کر پنڈا شہرہ والے ہو جدو بچیاں نو تیاری دا کیے پوچھ دے ضرور ہیں چاچے ال کے مامے ال پھوپھی ال کے خالہ ال شاپنگ تے یا سیر تے شادی یا فنکشن ہے میرا وجدان آندہ پوچھیا ہونے شہزادیاں اما جانا کتھے وے تے کیسا پرنور منظر ہوئے گا جدو سیدہ زہرا پاک فرمایا ہوئے گا بچیو تیاری کرو آج خدا دی توحید بچاون جانا ایک خدا دی توحید بچاون جا رہے نے اجے بچپن گویا بچپن وچ تربیت کی خدا دے مصطفیٰ نے تربیت کی دین دے مخافظ ہون اس محقق نو یوٹیوبر محقق ٹک ٹاکر مناظر فیس بک کی مبلغ نو آکھاں گا تو اپنے بچیاں تے اپنے پیو دادے نو ویکھیا تیرے بالا میں آکھیا مسجد دا کھادا مدرسے دا کھادا یتیمہ دا کھادا حکومت دا کھادا تیرے بالا سعودیہ دا کھادا کویت دا کھادا ایران دا کھادا امریکہ دا کھادا اور تیرے میرے بچے چودھریاں ملکاں کولو پیو دادے کولو کھاندے نے قسم خدا دی حسین ہوئے جنہیں خون دا آخری قطرہ دے کے محمد پاک دا دین تیری میری کیڑی مثال ہے اساں تے اس گھر دے نوکراں دے نوکر سانو تے وڈیاں دسے آئے تے جیڑا عام جناب پڑھا لکھا بھی نہیں ہے تے پلوانی کرن والا بندہ دھرنا ٹوے عام مزدور سید دا حیا کرے تے داتا صاحبان نے میرا شیخ ہے تے اور دسو جیڑا او دا حیا کرے او ایڈی عظمتاں دا مالک ہوندا ہے تے جیڑا پاک حسین دا حیا کرے او دا حیا کیوں نہیں کرے گا جنہیں اپنا سب کچھ کٹا کے نانے دا دین بچایا ہے
رسول اللہ دی شریعت بچائیے ناموس رسالت دا تحفظ کیتا ہے جیدہ لڑک پن انج گزری آئے کہ جنہ ویکھے آئے او قربان ہو گئے بلکہ میرے تیرا بابا احمد رضا فرماندہ ہے حضور دے صحابہ پاک علی دے کولا دن آکے دن یا علی حسن تے پاک حسین باہر کڈو اسا نبی دی تصویر ویکھنی ہے حضور دی تصویر ویکھنی ہے او جنوں پیار کرے صدیق اکبر او حسین بادشاہ جدے ہاتھ چمے ابو ہریرہ پاک کوئی امام حسین جدے عظمت نو سامنے رکھ کے اپنے پتر نو آکھے 26 لکھ مربع میل دا حاکم زبان سنبھال کے بولے اکر عبداللہ ہاتھ لک ابن کا ابی ہما او جدن کا جد ہما اوے او دے بابے ورگا تیرا بابا نہیں او دے نانے ورگا تیرا نانا نہیں او دی خالہ ورگیاں تیریاں خالہ نہیں او دی ماں ورگی تیری ماں نہیں سنو انہا انج دسے آئے تائیں تے احمد رضا محدث بریلی علیہ الرحمہ دے بھائی مولانا حسن رضا فرما دینے والے جانتے ہیں قدر و شان اہل بیت بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت آل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت جدہ بچپن نبی دی جھولیچ گزریا او حسین جدہ بچپن صدیق اکبر پاک دی خلافت دے دور اندر مصطفیٰ دا دین پھیلا دیا گزریا او حسین پاک امام دا کردار دستو ہے ہمیشہ صدیق دی فکر نو سپورٹ کیتا ہے جی میں بابے کیتا ہے او میں پتر شہزادے حسن حسین کیتا ہے جڑا ابو بکر دا بازو بنیا جڑا عمر دا بیلی بنیا او پاک حسین تے حسن ہے جڑا جناب عثمان دے نال کھڑے نے حسن تے حسین ہے فرقہ پارٹی رکھ اینا دی جوانی ویکھنی ہے کتھے وے کیویں وے اے محمد پاک دے صحابہ وچ بیٹھے نال پھر دن کٹھے گاندے جاندے نے اینا وقت نہیں ہوئے تائیں تے 14 سال بعد 1400 سال بعد تینو آکھریاں جی میں اپنے مولوی نو اہمیت دینا ہے اس تو کروڑ درجے پاک نبی دے شہزادیاں تے صحابہ نو مقام دے میں گا تے تینو لڑائی ول نہیں جائے گا تو ہمیشہ خیر تے بھلائی ول ایک جنازے تو واپس آئے ابو ہریرہ نے لڑک پندہ زمانہ پاک امام تھک کے بہ گئے آدھن میں اپنے قمیض دے پلو نل پیر صاف کرن لگ پیا آکھن لگے چاچا نہ کر فرمایا اسا تو انوے کیے کندھے نبی دیون دیان سوار تو سوں دے سو اس واسطے اساں وے کیے سجدے طویل ہو تو اڈے لئی اساں وے کیے پاک نبی دی جھولی تو کھیڑ دے نظر آئے ہو اساں جاننے اے اوہ پاک حسین بادشاہ پھر سنو فرقے پارٹیاں جماعتاں والیوں حضرت امام حضرت عثمان تے بلوائیاں حملہ کیتا عثمان دی وفاوے کو 700 غلامانو آزاد کر دیتا بلوائی صرف 2000 تے آزاد کیوں کیتا
انہاں آپس وچ جناب ایک دوجے نو آکھیا اجازت لے کے تلوار چلا کے اسا بلوائیاں دا خاتمہ کریے. عثمان فرمایا میں آقا دے شہرش تلوار چلاون دی اجازت دیواں اے ممکن نہیں ہے. اے نہیں ہونا جڑی تلوار مصطفیٰ لئی دین لئی شریعت چلی ہے ساڈی ذات لئی نہیں چل سکتی. او عثمان پاک جنہیں اپنے غلام آزاد کیتے تے جدو پاک علی نو پتہ لگیا غلام بھی آزاد کر دیتن تلوار نہیں اٹھانا چاہندے. حضرت پاک علی فرمایا حسن جی بابا حسین جی بابا اے جوانی ہے بھرپور جوانی ہے حسین جوانی ہے چڑھدی جوانی ہے چمکدی جوانی ہے چوبن جوانی ہے. فرمایا حسن جی بابا حسین جی بابا فرمایا تساں دوویں جا کے میرے ویر جناب عثمان دے بوئے تے پارا دے کے بلوائیاں نو دسو کہ علی دے پتر بوئے تے کھڑے نے دشمنوں ویکھ لو جی دی حفاظت اساں پکرنے او عثمان جامع القرآن. عثمان پاک دے بوئے تے کھڑن. پھر ویکھو تمام کتب موجود تواریخ دیاں جدو بلوائیاں اٹیک کیتا عثمان پاک دا گھر پھلانگ کے گئے. حضرت پاک علی نے زندگی بھر کدے حسن حسین پاک نو ڈانٹیا نہیں. وجہ کی فرماندے نے اے پتر ہی نبی ہے اے محافظی توحید دن اے مجاہدی اسلام دن. لیکن اس موقع تے آپ نے اپنا ہاتھ مبارک انج کر کے سینے تے ماریا حسن پاک تے حسین پاک دے. فرمایا کیف قتل امیر المؤمنین وانتما علی الباب. او میرے پترو دسو میرا ویر شہید کیویں ہویا جبکہ تساں بوئے تے موجود سو. تے دوویں شہزادے آکھدے نے بابا دشمن دی کیویں جرت ہو سکتی ہے کہ بوئے تے علی دے پتر کھڑے ہوئے مڑ کوئی ادھرو ٹپ جاوے. بابا جتھے تو کھڑا کیتا ہی اسا حفاظت دا حق ادا کیتا ہے. اس واسطے حسن تے حسینوں نے جدو جتھے کھڑے ہو گئے نے قسم خدا دی پھر دشمن نو ہمیشہ واسطے راہ بدلنا پیے انج دا محافظ. اسلام دی عظمت تے محنت حسین دیئے دین دی رفعت تے محنت پاک حسن و حسین دیئے. 1400 سال بعد نوجوانوں حسین دے دردی خیرات لو فرقے پارٹی جماعت رکھو. اس دور اچ ضرورت ہے جدو کوئی شریعت تے حملہ آوا روے ادو حسینی خیرات نال جرت نال میدان چوو. جدو کوئی آل رسول اصحاب رسول ازواج رسول اولاد رسول دے حوالے نال نیگیٹو بات کرے حسینی خیرات لے کے میدان چنج کھڑے ہو تاکہ لوگاں نو پتہ لگے. بلکہ پاک نبی فرمایا قیامت تک اے سلسلہ خیر دا کنجے. انو علامہ جناب والا شارع نبراس نے صاحب نبراس نے بیان فرمایا قیامت تک جدو بھی مصطفیٰ دے دین نو شریعت نو لوڑ پوے گی زہرا پاک دے خون دی برکات نے کہ ہمیشہ سیدہ زہرا دا پتر میدان اچ کھڑا ہو کہ دشمن دے مقابلے وچ نظر آئے گا. دین نو لوڑ پوے یزید بغیرتی کرے تے سیدہ دا لخت جگر میدان چتر دا نظر آندا ہے. دین نو لوڑ پوے اے جناب امام باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا تقی پاک نقی پاک حسن عسکری. دین نو لوڑ پوے تے جناب پرتھوی راج دے مقابلے وچ خواجہ معین الدین حسن سنجری غریب نواز نظر آندا ہے. رو راجہ دے دور ہوئے کہ حضور دا بیٹا جناب بیٹیاں دا بیٹا آندا ہے. شیخ ہندی دا دور ہوئے حضرت سیدنا
علی حجویری داتا گنج بخش سیدہ زہرا دا خون میدان اتردا نظر آندا ہے پھر دھرتی جان دیئے اگر پھر دین نو لوڑ پوے حضرت جناب فضل خیر آبادی سید کفایت علی کافی انگریز دے تختہ دار تے جھول کے نانے دی شریعت دی حفاظت کر دیاں نظر آندا ہے اور دنیا تختہ دار نو ویکھ کے لڑکھڑاں دیئے مگر حسین دا پتر تختہ دار ول جا بھی رہا ہوندے تے سنا بھی رہا ہوندے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا اے حسین دے خون دی برکات جدو دین نو لوڑ پوے گی سیدہ زہرا پاک دا مقدس خون گلستان حسینی دے پھل گلشن حسنی دے جناب گل میدان اچ نظر آؤنگے نانے دا دین بچاندے عبدالقادر جیلانی تے جناب والا خون حسینی تاریخ دس رہی ہے مسلسل بڑھ رہی ہے اس دھرتی تے دنیا دا بدبخت ملعون خلیز کمینہ جدو غلام قادیانی آیا اس ویلے سیدہ زہرا دے پتران دا پتر گولڑے دا پیر سیدنا مہر علی میدان چتریا غیرت دی علامت بن کے آیا مرزا غلام قادیانی گندگی دے ڈھیر تے بقول بیوی تے دست کردہ دستاں والی تھان تے مر گیا اور جدو دین لوڑ پہ دیئے پھر حسینی خون میدان چتر دائے پھر دس دائے مصطفیٰ دے خون دا اثر ایگی پاک حسین دی خیرات سیدتا اللہ بخاری دیو بندی عالم آکھ دے جدو 54 دی تاریخ چلیے ختم نبوت موومنٹ تے سیدہ زہرا دا پتران دا پتر ابو الاسناد قادریے آندے نے اکلوتا پتر سید خلیل قادری سزائے موت سنا دیتی گئی عطا اللہ شاہ صاحب آندے نے لانڈی جیل کراچی گرمی موسم موٹا مچھر میں آکھا کیویں دساں تیرا ہگو پتر آئی قربان انہوں بھی ختم نبوت دے سزا ہو گئی ہے آندے جدو دھوپ لوان واسطے جناب قیدیاں نو بیرکاں چک دیا میں ویکھیا جناب مریض سید بیمار بازو کھولے اج چہرہ گلاب طرح کھل رہے آرے میں نو آندے نے شاہ جی سینے لگ کے مبارک دے ہو اللہ نے ہکو پتر دی تائی تے نانے دی ختم نبوت تو قربان ہون دا آڈر آگئی ہے شاہ جی آندن میں کامب گیا میں آکھیا ایگو جے لوگ بھی نہیں کلوتا پتر تے سزائے موت ختم نبوت تے میں نواندے نے شاہ جی شکریہ رب رسول دا کہ ساری زندگی نانے دے دین دا کھا دائے اج باب حسین دے پتران ترا نانے دے دین تو قربان ہو کے دس چلے ہے میں اپنی اممہ دادی زہرا پاک دے دربار شروع میرے نبی دے غلاموں تائیں تے ساکھنے اکھل میں دے وارسانوں اچھا جدو اسی بیمار ہوئی یار تسی تن ہویا کرو نا کل میں دے وارسانوں ساڑا
سلام ہووے جنت دے مالکانوں ساڈا آل نبی دی عظمت بچیاں جو سکھاویں انج دیاں نیک ماواں ساڈا جدو دین نو لوڑ پوے گی پتر سیدہ زہرا دے ہمیشہ میدان اترن گے کھڑے ہون گے جدو دین نو لوڑ پیندی ہے 14 صدیاں تو یہ منظر سامنے آ رہی ہے اور پھر دنیا دس دیئے لنڈے دے انگریز نو موم بتی آنٹیاں دے پسندیدہ مبلغ نو جوید قامدی صاحب نو کی پتہ آل رسول کونے مماتیاں نو کی پتہ آل رسول کونے اس واسطے حضور فرمایا میری آل بیت نل پیار کرو آل بیت دے اے مقدس لوگ جدو بھی دین نو لوڑ پیندیے پھر میدان اچ کھڑے ہو کے حضور دے دین دی حفاظت کر یہ مناظر ساڑی آنکھاں دے سامنے نے حسینی خیرات قیامت تک بٹتی رہے گی جرت دنا خیرات حسینی غیرت دنا خیرات حسینی حمیت دنا خیرات حسینی لیکن یاد رکھو امام علی پاک مقدس شخصیت اور ذات گرامی حضور دے اصحاب تے آل پاک نو اپنے ذہنی فکری تصورات نو سامنے رکھ کے اپنی لڑائیاں جھگڑیاں نو سامنے رکھ کے انہاں مقدس شخصیات نشانہ نہ بنایا کر تیرا میرا لیول ہو رہے سوچ فکر دا تحقیق دا ہو رہے یہ بڑے مقدس عرفہ اعلیٰ بلند و بالا لوگ نے انسانیت دے محسن نے اسلام دے محسن نے یہ اخباری لوگ نہیں یہ قرآنی لوگ نے یہ مصطفیٰ کریم علیہ السلام دے تربیت یافتہ لوگ نے انہاں دی ذات انہاں دی شخصیت دین اسلام دی سربلندی کتے اختلافی نوٹ نظر نہیں آئے گا ابو بکر عمر عثمان پاک دے دور اچ مولا کائنات دے شہزادے آدھا اختلافی نوٹ نظر نہیں آئے گا کدے تنو اے محمد بن ابی بکر نال نظر آنگے کدے جناب عبداللہ ابن عمر نال کدے ابو ہریرہ نال نظر آنگے کدے اے تنو انہاں نال نظر آنگے میرے پیارے آویرہ اس واسطے کہ پاک نبی نے انہاں دی عظمت رفت کسے مولوی کل خوشکبین کل نہ پوچھ ابو بکر نو پوچھ عمر نو پوچھ عثمان نو پوچھ جنہاں نو کھیڑ دیاں پاک نبی فرماویں صحابہ جنتی جوانہ دے سردار ہیں کوئی ایک تا دس جنہیں کوئی اختلافی گل کیتی ہوئے ٹور پہ ہوئے منہ وٹایا ہوئے کراس کوئسچن کیتا ہوئے آکھے ہوئے سائیں جدو اسا دیتا ہے مال گھر بچے کٹائے علاقے چھوڑے سانو جنت تینا نو سرداری دی ایک صحابی چندہ سے ورکا پاٹے آلایا جلد ٹوٹی لیا مورخ مرے آلایا کوئی نہیں لبے گا حضور نے فرمایا جنتی جوانہ دے سردار ہیں تے شیخ عباس کمی آندہ ہے اے جیڑی گل سنی تے ایک بابا اٹھے آؤ انہیں اینج مجمع تے نظر ماری تے حسنین دے بابے نو جفی پاک آندہ ہے مبارک کو بھی تیرے پترانو تے ساڑیا بتیجیانو مالکان جنت دا مالک بنا دیتا ہے آندہ جائیں سب تو پہلے مبارک دیتی ہے نا حسنین دے بابے نو اس بابے نو دنیا ابو بکر صدیق آندی یہ سڑیل مزاج نہیں میرے سونے ویرا یہ بڑا پیارے لوگ نے قسم خدا دی تو اپنے مولوی دی من لینا ہے کدے انہاں دی عظمت نو بھی سامنے رکھنا میری تے تیری پیاری ماں اماں عائشہ فرماندی ہیں میری ماں بھی نبی نو آ کے ملی بہناں بھی ملیاں مکے مدینے دیاں خواتین بھی ایک خاتون ایسی آئی جدو بھی نبی نو ملن آئیے حضور بوئے چ استقبال کیتا سر تے بوسا دیتا مڑ اپنی تھان تے بٹھایا او ٹردی نبی ترائی باندی نبی ترائی کھاندی نبی ترائی تے اتنی گل کر کے فرمایا او کون آئی بھلا او حسنین دی اماں آئی او علی دی زوجہ آئی او نبی دی شہزادی آئی فاطمہ آئی میں آکھیا دس بھلا کبڑی جنا لا ناراض ہونا لا بندہ بھی ایو جیاں گلاں کر دینا پیارے دو گلاں مننیاں پوسن یہ گل کرن والی دس رہی ہے کہ میں سچائی دے ویڑچ پلیاں تے صدیق دی دیاں اسا سچی گل کرنے ہیں تے پاک نبی دی زوجہ ان آپ آکھیا یہ گل تمام علماء نے اپنی کتاباں وچ درج فرمائیے اس واسطے اپنے تناظر نال نہ تولیا کرتا کہ تیری میری نسل باغی نہ ہوئے اگلی گل بھی سن لو میرے پیارے او ویرو
کہ حضور دی پہلی تربیت یافتہ کلاس بھٹی والے دی نہیں، چنیوٹ دے نہیں، لاہور پنڈی دے لوگ نہیں بیٹھے ہو. حضور دی تربیت یافتہ ساڈے کو بھرا پیو دادے نہیں. حضور دی پہلی تربیت یافتہ کلاس دے منیٹر دا نام صدیق اکبر ہے، عمر فاروق ہے، عثمان غنی ہے، مولا علی ہے. یہ وہ لوگ نے جنہاں دی تربیت خود پاک نبی نے کی تھی. سیانے بندے ہو، گویڑو بندے ہو، پرے بنن والے بندے ہو، گل بات تساں چلاون والے بندے ہو، بہت سیانے ہو، کئی تے ڈھیر سیانے ہو، مہا سیانے ہو. بھئی نال دا بندہ سبحان اللہ آکھ دے وے تساں آندے چلو ساڈے ولو بھی ہو ہی گئی ہے، کیڑا کو مولوی ہو، بہت سیانے ہو. لیکن تساں دسو پیارے ہو، سیانے ہو، اللہ تانوں ہمیشہ اللہ کرے تہاڈیاں نسلاں ڈھیر سیاںیاں. ایڈا سیاںا ہوے تیرا پتر صوفی شہباز شریف اودیاں جُتیاں چیندا پھرے، چوری نہیں عزت واسطے. تیرا پتر اللہ کرے ایڈا سیاںا ہو عمران خان اودیاں جُتیاں پالش کردا پھرے. ایڈا سیاںا ہوے حضرت قبلہ صوفی آصف علی زرداری صاحب، میاں محمد شہباز شریف مدد اللہ العالی، آستانہ عالیہ اڈا پلاٹ شریف، او تیرے پتر دے کپڑے چاہیت پھردا ہوئے. ایڈا سیاںا ہوئے. مینوں اینا دس دے جے حضور دی پہلی کلاس نوی تو آکھے گا بھئی انجن جو گئی تو مڑ دس تیرے میرے بابے تک تا دین بچڑا ہی نہیں. جے پہلی کلاس ہی ناکام ہو گئی ہے تو مڑ آپا جڑا دین لئی پھرنے مڑے دی حفاظت کیویں کرے گا میرے اویرا؟ کیڑا انگریز نو، کیڑے عیسائی، کیڑے دشمن نو جواب دے گا جدو تو آکھے گا موڈی ٹھیک نہیں تے مڑ تیرے میرے تک جڑا پڑے او کیویں ٹھیک ہونا ہے؟ اس واسطے کسے کھچ دی گل من کے وڈیاں ذاتاں تے حملہ نہ کرو، نہ دی خواہش ہے انہاں نو کمزور کر کے. او جدو مڑ تساں دسو بھی جڑا تینوں مینوں جفی پا کے کہ واہ چودھری صاحب خان صاحب بہت سونے ہو، سخی ہو،